کہ میں فقیرہ زہرا دے دردا سہیل مینو اے غم کادا کیونکہ میں پنجتنیاں سبحان اللہ کلندریاں میں پنجتنیاں کلندریاں کہ ورد میرا علی علی میں پنجتنیاں کلندریاں میں پنجتنیاں کلندریاں کہ ورد میرا علی علی میرے خیالات دے وچ مدینہ میرے لباں تے نبی نبی میں خوش نصیبہ میں خوش نصیبہ کہ میرا وظیفہ نبی نبی اللہ حق حق سبحان اللہ ماشاء اللہ لوگ پیارے کملی والے دے سبحان اللہ جیڑے لوگ پیارے کملی والے دے رات تک دینے سارے کملی والے دے رات تک دینے سارے کملی والے دے سبحان اللہ اور نبی دی شان دے منکر لوگ جہنمی نے نبی دی شان دے منکر لوگ جہنمی نے جنتی عاشق سارے کملی والے دے جنتی عاشق سارے کملی والے دے اور چن ٹوٹدا تے مڑنا پیندا سورج نو چن ٹوٹدا تے مڑنا پیندا سورج نو جے ہو جان اشارے کملی والے دے جے ہو جان اشارے کملی والے دے اور تھان تھان چرچے ہون گے او دیاں شاناں دے تھان تھان چرچے ہون گے او دیاں شاناں دے بجدے رہن گے نعرے کملی والے دے بجدے رہن گے نعرے کملی والے دے سبحان اللہ اور قبر دے وچ نکیراں تینوں پوچھ لینا قبر دے وچ نکیراں تینوں پوچھ لینا قبر دے وچ نکیراں تینوں پوچھ لینا کہ کہنا سے مارے کملی والے دے کہنا سے مارے کملی والے دے اور جے گنیے تے اجمل گنتی مک جاوے جے گنیے تے اجمل گنتی مک جاوے
کرم نے اہن سارے کملی والے دے کرم نے اہن سارے کملی والے دے سبحان اللہ کہ جڑے لوگ پیارے کملی والے دے رات تک دین سارے کملی والے دے رات تک دین سارے کملی والے دے سبحان اللہ باب پڑھیے یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ کہ پڑھتے صدا درود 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 جو میرے نبی تے انہاں تائیں حضوریاں ہوندیاں نے سبحان اللہ ایسا سونے دا قرب نصیب ہوندا پھر کدے بھی نہ دوریاں ہوندیاں نے ایسا سونے دا قرب نصیب ہوندا پھر کدے بھی نہ دوریاں ہوندیاں نے تے جد بھی پڑھیے درود حضور اتے دور کل مجبوریاں ہوندیاں نے قسم رب دی سونے تے درود پڑھیا آساں ساریاں پوریاں ہوندیاں نے سبحان اللہ آساں ساریاں پوریاں ہوندیاں نے پڑھیے صلی علی صلی علی صلی علی پڑھو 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 کہ دنیا دے اندر نور دی برسات ہو گئی کہ آئے محمد سبحان اللہ نور صلی اللہ سب علیہ وسلم ظلمات ہو گئے صلی علی صلی علی صلی علی پڑھو صلی علی صلی علی صلی علی پڑھو کہ سارے پڑھو درود اج سرکار آ سبحان گئے اللہ کہ سبحان اللہ دنیا تے دو جہان دے مختار آ گئے صلی علی صلی علی صلی علی پڑھو سبحان اللہ صلی علی صلی علی صلی علی پڑھو کسی نے پوچھا کہ جنت کی کوئی قیمت ہے کسی نے پوچھا کہ جنت کی کوئی قیمت ہے تو مصطفیٰ نے کہا کیا کہا صلی علی صلی علی صلی علی کرو صلی علی صلی
صلی اللہ پڑھو. اور مکہ کہ ایسے پڑھا قرآن کو مولا حسین نے، ایسے پڑھا قرآن کو مولا حسین نے کہ احسان مند آپ کا قرآن ہو گیا. صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو. صلی اللہ صلی اللہ صلی اللہ پڑھو.